کوئی گل وفاواں دی۔ میں یاد آواں تے روویں نہ۔ سدھا پدھرا کم کرنا چاہیدا اے، کھچ کھچ دی بندے نوں ضرورت ای نہ پوے۔ السلام علیکم۔ کون ای، میں ایڈا موجھا ودا تیرے توں۔ کیا حال اے؟ زبردست، توں سنا، طبیعتاں، صحتاں، خیر خیریت اے؟ اللہ دی رحمت اے، توں سنا، ٹھیک ایں؟ بس فٹ فاٹ، توں سنا، تیری طبیعت صحت کیویں اے؟ طبیعت نوں بھا لا تے ایہہ دس کے بنی؟ ہیں؟ کے بنی میرے کم دی؟ ہیلو، او بھائی جان، پیسے کڈھو۔ کی؟ پیسے۔ اے اوئے، اے اوئے، ہیں؟ تینوں تمیز کوئی نہیں۔ او دھاڑ، او دھاڑ، اوئے، اوئے۔ ارے، تیری میں ایتھے، چلا تیرے میں ایتھے رکھ۔ ہاں بھائی، توں کیویں ایں؟ میں اوویں آیا ٹپا وینا وی۔ اچھا۔ میں کہ بھرا نوں ملی ونجاں۔ نہیں، توں کہہ رہیا سی کی بنیا؟ او میں اوہ پچھدا پیا، ملک دے حالات خراب ہن، کے بنائی؟ اللہ بہتر کرے گا۔ باقی کوئی مسئلہ نہیں بھرا۔ چلدا ایں؟ میں ویندا پیا۔ چنگا۔ پیسے تے آ میں ایتھے، نکل ایتھوں، اوہ توں لت رکھیں۔ توبہ میرے اللہ، چبل جیہا بندہ آئی۔ شکر ہے میں پیسے منگے نہیں، جے منگے نوں اوہدی تاں گھاڑت کیتی سی میں دو چار، میں کوئی گھت دیواں، شکر ہے بچ گیا، میں تاں پیسے نہیں منگے۔ وت کے موڑ تے لے لیسوں، لعنتی جیہا بندہ ہے پیا، بھائی چمکیلا۔ مہندی ہوویں توں، رنگ لال ہوواں میں، جتھے جاوے ماہی اوہدے نال ہوواں میں۔ ہائے او، مہینہ ہو گیا توں لارے لاون لگا ایں۔ کے مسئلہ تینوں؟ ہیں؟ مہینہ ہو گیا توں لارے لاون لگا ایں۔ کے مسئلہ تینوں، دس مینوں۔ او بھائی جان، میرے پیسے۔ ہیں؟ پیسے، میرے پیسے۔ پتہ کی کہیدا اے؟ کی کہیدا اے؟ آن لگے کہیدا اے، السلام علیکم۔ ضروری اے تینوں سلام کرنا؟ نہیں۔ اوئے، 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 اوئے۔ رک جا۔ اوئے، رک، رک، میں تیرے ایتھے وٹکیاں دی۔ ہاں، کیہڑی شے دے لارے؟ بھائی جان، میں آکھیا مہینہ ہو گیا تساں لارے لاون لگے ہو۔ روٹی لا کے تساں روٹی تے نہیں، بدلیے تہاڈے ملدے ہن تہانوں۔ او روٹی کھا لا کے ہم، رک توں ایتھے۔ اچھا یار، میں چلدا بھائی جان، تے آ جاوے ہیں، ہن میں ٹائم دے دیو۔ رکھ دے۔ چل کتیا، توں وی پراں ہو جا۔ ولو آ، عید پئی آندی گھر۔ اوئے، او لعنت پوی، کئی وجی ودی ای۔ اوئے ہوئے، نہ پچھ اوئے۔ کے ہویا؟ او گنجے توں لونے ہن پیسے۔ اچھا۔ بھونکدا کیوں ایں؟ گل ذرا تمیز نال کر، میکوں پتہ لگے کئی گل اے۔ او یار، بھج آیا میں بڑی اوکھی جند چھڑا کے۔ کے ہویا؟ پیسے اس کول لونے نوں، ہک نوں کٹی کھلوتا، اس ہی لونے ہن پیسے۔ اچھا۔ اتنا ماری کھلائی، اتنا ماری کھلائی نا، اوہدی پھیہ کڈھی گئی۔ میں تاں جند چھڑا کے نکلیا۔ بھائی، منے نا گنجے کول میں 20,000 لونے۔ میں کل پیسے لون گیا۔ ہاں۔ جا میں گیا تے او کالا جیہا بندہ وی اونوں پکڑ تے کٹا سی، پیسے، او سی پیسے منگنے آ۔ ہاں۔ او آکھے، "پیسے کڈھو میرے۔" او بھائی، اونوں مارو آئی تے مارا ٹھا تے سی۔ بھولا چا تے بھائی میرے باہروں بھوندا آئی، مینوں آکھے، "چمکیلا بھرا کیویں آیا ایں؟" میں آکھیا، "میں تے ٹپا وینا وی تاں آیا۔" او میرے مگر تے میں اونوں کٹے تے ڈانگ چا کے، وڈی ساری ڈانگ چا کے آیا کھلوتا ای۔ بھائی، میں تاں نہیں ویندا۔ اوئے آ چلوں ڈٹھی وے۔ او نہیں او بھائی، ہک منے نے مینوں کوئی رولا لگدا ای آ۔ تینوں تاں رولا لگدا لگدا اے۔ گنجا کے اپنے آپ نوں سمجھدا سی بھئی میں کوئی چیز ہاں، پر اونوں ایہہ نہیں پتہ موت دا دوجا ناں اے چمکیلا۔ Very good. حیاتی ہووی۔ اگر توں جگرا رکھیں، ہاں۔ ہک تاں جگرا ہی تیرا پسٹی کتی ورگا اے۔ آپاں نہیں جگرا رکھدے۔ ایڈی وڈی ڈانگ چائی کھلوتا، ہکا مارے تے پھڑے کے مار ونجاں۔ اوئے، اگے چھوٹے چھوٹے میرا ماں پیو، یعنی کہ میں چھوٹا جیہا تاں ہاں۔ اوئے لعنت پوی، انسان دا جگرا کم کریندا، جگرا۔ ہاں۔ وڈی لاش ہی ہووے نا، کم نہیں کریندی۔ جگرا کم کریندا ہے۔ جگرا۔ اگر توں میرے رلے رلیں، ہاں۔ بیا کجھ نہ کریں، اگر میں اوندیاں باہیں پکڑاں، توں چماٹاں تاں مار ہی لیسیں۔ اپنا بہوں صاف جواب ہے، آپاں تاں اتھوں ہک قدم ہی نہیں چیندے۔ میں تے ڈانگ ویکھ کے میرا دل گھٹدا پیا۔ آپاں جا رہے ہیں بھائی۔ توں میں نہ تاں ونج، میں 20,000 حق حلال دا ہے۔ میں اپنی رن دے کنے زیور رکھ تے اینوں چا دتے ہن پیسے۔ اس ٹائم ایہدے تے غربت آہی، مسئلہ نہیں کیتی کھڑا۔ دیکھ لیسی، چمکیلا میرا ناں ہے۔ اوئے۔ ڈون۔ ہاں جی۔ تینوں تے کوئی ہوش ہی کوئی نہیں ہے۔ میں اتھے کھلوتی آں تیرے پاروں۔ پیسے لے کے آیا اج؟ او پیسے کوئی نہیں دیندا پیا۔ اج وی اس مینوں 20، 25 تھپڑ مارے نے، گھسنے مارے نے، لتاں ماریاں نے، لیکن اج وی اوندے چار میں قرضے والے بھجائے نے۔ ہاں، اوندی اتنی ہمت، پیسے دیندا نہیں تے کٹ کٹ کے میرا چن جیہا مرد آہی، اونوں کیویں کر چھوڑیا سو۔ ہائے۔ ویسے ڈون، اج میں نا گھر بیٹھی ہاں تے میرے ذہن وچ نا اک آئیڈیا آیا ہے۔ کی آئیڈیا آیا بیگم جی؟ اگر او دوسریاں نوں پیسے نہیں دے رہیا تے او آپاں نوں دیسی پیسے؟ ہاں، اے ہوئی بیگم تیری گل۔ تے جیہڑی اس تینوں چنڈاں ماریاں نا منہ تے، اوندا کوئی سونے والا منہ ہے؟ تیرے منہ دے نال تے میں کیہندا منہ نہ ملاواں۔ توں چل میرے نال، اج اونوں میں کٹ کٹ کے الو بنا دیساں۔ الو نہیں، گونگل بناواں گے، گونگل۔ ہاں، یا پیسے دیسی یا مار جھلسی جتنی اس تینوں ماریا ہے۔ ہاں، چل۔ چلو۔ آ جا۔ او ہیلو بھائی صاحب، گل سن، غریباں دا حق کھاون والا، میرے مرد نوں مار مار کے توں الو دا پٹھا بنا دتا ہے۔ ساڈے پیسے کڈھ۔ کیہڑے پیسے؟ کیہڑے پیسے؟ جیہڑی میرے مرد کٹ کھادی رکھی ہے ہن توڑی، سارے تیرے قرضے والے بھجائے ہن اس نے۔ کٹ کٹ کے میرا رنگ کالا توں کر دتا ہے توں۔ یار، گل سنو میری۔ پنج ماراں توں کھادیاں نے۔ ہاں جی۔ ہیں؟ جی۔ پنج میرے قرضے والے توں بھجائے نے۔ نہیں، اے اج دے دن چار بھجائے نے۔ چار بھجائے نے؟ پچھلے وکھرے۔ 500 روپیہ اک مار دا مکیا ہویا۔ ہاں جی۔ ہیں؟ ہاں۔ اج کی تاریخ ہے؟ اج 29 تاریخ ہے۔ ہاں، 29، سوری۔ 29۔ 6 تاریخ نوں آ کے پیسے پھڑ لیا۔ اسی 6 تاریخ نوں کوئی نہیں لینے، اسی اج ہی پیسے لے کے جاونے ہن تیرے۔ چل۔ نکل۔ پیسے لے کے بیگم جی، جانے۔ تہاڈے ہوندے مینوں ماردا پیا۔ ماردا پیا۔ تیری اتنی ہمت، توں میرے مرد نوں ہتھ لایا ہے؟ ہن ہتھ لا کے وکھا توں اونوں۔ اے، میری گل سن، اینوں لے جا تے میرے کول غائب ہو۔ گنجے۔ واہ! رک تے تیری میں، رک، تینوں میں پیسے دیاں۔ مار کھان دے پیسے، میں ہتھاں چوں لئے ہوئے پیسے نہیں دیندا، تینوں مار کھان دے پیسے دیاں۔ میں نا کدے گئیاں تیریاں تڑیاں تے بلاں تے انجاں تے میں فلانا بندہ مار چھڑیساں، فلانا بندہ مار چھڑے۔ او مرے، تیرے کول مکھی نہیں مردی۔ او مرے، او گل ٹھیک ہے، بندہ تے چلو مار دیواں، کوئی بندہ تاں ماراں، چبل جیہا بندہ ہے۔ مرے اوہدے پوڑا مار دیواں، کتنا میرا ناں ہے چمکیلا، ہیں؟ ہاں۔ چبل جیہے بندے کول کھلے کھا کھڑوں، دنیا طعنے ماریا۔ اتے مڑ بلاں تاں نہ بنھیاں کرنا، بئی میں فلان کر دیساں تے توں انج کر دے، تے گنگا کر دیساں۔ گل سن، ڈڈو، چار چار گل سن، بندے دا پتر بن، بندے دا پتر بن۔ اگے میں کتے دا پتر ہاں۔ اگے کیہڑے بندے دا پتر ہے؟ سیانے پتہ کی آہدے ہن؟ پیسے بندہ دے لوے نا، واپس لونا حکمت ہوندی ہے۔ حکمت کیوں، حکیم؟ یار، حکمت اوئے، یعنی کہ پیار نال لو۔ ہک واری مینوں پیسے مل ونجن، تیرا میرا وعدہ، جے میں اوندی کھبی لت نہ بھناں تے میرا ناں چمکیلا نہیں۔ میں تینوں آہدا پیاں۔ او ہل تے پھر۔ نہ، نہ، نہ۔ کی ہو گیا، کی ہو گیا؟ بڑے کالے کالے چھٹے۔ او بھائی، بھائی، گنجا نہیں؟ ہاں۔ او ہلکا ہویا کھڑتا یار۔ میں کہیا شاید آہدا گنجا فوت ہو گیا۔ نہیں یار۔ کی مسئلہ کی ہویا؟ اے کون ہے چھوہر؟ میں تہانوں سارے مسئلے دسینی آں۔ اے اوہ بندے نا۔ اوئے۔ مار، چمکیلا ناں ہے میرا جی۔ میرا ناں جی چوہدری بوٹا۔ اے جی، میرے نال گل کر۔ بیٹا، ذرا توں ایڈے ہوویں نا، اوہدے نالوں سمجھدار عورت لگدی ہے۔ تسی قرضہ لینا اے اس گنجے کولوں؟ او اینوں تے ذرا پراں کر۔ او میری بیگم ہے، تسی او میرے تیری بیگم ہے، میں کیویں آکھیا بھئی میری بیگم ہے؟ اوئے بھائی۔ اچھا، گل کے ہے بھائی؟ تساں ہی دعا کرو میں۔ گل اے ہے، اسی کوئی اوہدے کولوں قرضہ شرضہ کوئی نہیں۔ سائیڈ تے ہو پراں۔ اچھا۔ اے تیرا باقی گھر والا ہے؟ اے میرا گھر والا ہے، چن جیہا۔ ہائے۔ مینوں لگدا ہے تینوں ماں پیو دی بد دعا ہے، یا توں کہیں بزرگ دا دل دکھایا ہے، سزا ملی ہے، مرے توں کتھے کدے، ایڈے ڈیکھ، چین والی وی آئی پی گھڑی۔ ہر بندے دا دل کریندا ہے کہ گھڑی میں پاواں۔ پاواں۔ ایڈے ڈیکھ۔ کچرا۔ او کوڑے والا جیہڑا بندہ اوڈے بالٹیاں سٹیندا۔ او ہیلو۔ اپنیاں گلاں چھڈو تے میں نا بڑی فائدے دی گل تہانوں دسدی پئی۔ اگر ایہہ تیرے گھر آ نا، اگر ایہہ تیرے گھر آ نا، تے اوئے۔ ڈبل لعنت۔ نہ کر میرا پتر، لعنت نوں لعنت نہیں ڈویندی۔ ان کلے میں کھڑا، ان کر تے لے لا۔ گل کے چھوہر، توں دس۔ او تسی گنجے کول پیسے لینے نا؟ ہاں، لینے، لینے۔ میرا پتر، اینوں ذرا سمجھا، اینوں دسا کوئی نہیں، مار چمکیلا۔ بیگم صاحبہ۔ او انھا ہے، او ڈورا ہے یا کانا ہے یا چبل ہے یا کتا ہے یا کمینہ ہے، اینوں نہیں نظر آندے پئے؟ اوئے، اک منٹ، تیرے منہ نوں اے کہ چپ تاں کر کے لے، میں گل کریندا کھڑا، اینوں دس بھئی مار چمکیلا علاقے دے فیصلے مار چمکیلا ہے، مار چمکیلا ہے، بڑے بڑے بندے سے مارے۔ بندے مار دتے نے، بندہ مارنا مکھی مراون دے برابر ہے پیا۔ اچھا، چھوہر گل کے بھئی۔ اچھا، تسی مار چمکیلے ہو تے حالے تک اس گنجے کول اپنے پیسے نہیں لے سکے؟ او پیسے کیویں لوں؟ گل پتہ کے چھوہر؟ میں جلے پیسے لون ویندا، اے دو واری تاں میرے سامنے کٹی جائے۔ میں اک واری ڈر گیا، دیکھو چار بندے چ عزت ہے اپنی۔ ہن بندہ کھلے کھاوے نا، میں کلو دا نا، مینوں 2 کلو والا مارے سمجھ آندی ہے۔ او بھائیا، ٹکے جیہا بندہ پوڑا گھت دیویا، لوک کیا آکھے نا، مار چمکیلے دی عزت خراب تھی ونجے۔ پیسے کتنے ہن؟ 20,000۔ تے اسی تاں پیسے لونے ہن، تہانوں ملے نا؟ اسی کوئی پیسے شیسے کوئی نہیں لینے یار۔ اسی تے اودے نال ڈیل کیتی آئی۔ کیہڑی ڈیل؟ تسی جاندے آ نا، تے اے مار کھاندا ہائی۔ اس آکھیا ہی، ہک بندے بھجاون دے تانوں 500 روپیہ دیساں۔ بس میں آکھاں ہے، قوم دی کوڑ کرلی۔ شتیراں نوں جپھے۔ مار چمکیلے نوں کیتا سی بلیک میل۔ واہ۔ اس کیتی ہے غداری، سانوں اس 1 روپیہ نہیں دتا۔ میرا اک منٹ چھوہر، رو نہ۔ اک منٹ، اوئے، اوئے، چپ کر، اوئے، نینو آ۔ نہ میرے پتر، نہ، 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 نہ۔ چپ کر میرے پتر۔ کتنی مار دا مکو آئی؟ 500 روپیہ۔ میں تیرے مرد نوں 2500 دینا، پنج کلے میرے توں مرا۔ نہ تیرے منہ تے چھوہر نہ آوے نا، بھت مارے اک کھوتی دے پتر نوں۔ تسی اتنے کنے مارنے کھلوتے ہو؟ اس گنجے نوں جا تے کٹو، گنجے نوں۔ اوئے، اساں گنجے نال ہی نبڑ لیندے، گنجا کوئی روٹی کھاندا ہے؟ میں تے اساں روٹی، بیا کشا کھاندا ہے، کھوتی۔ اے بندے دا پتر، اج دیکھیں ول مار چمکیلے دے کم۔ مینوں پہلے پتہ ہی کوئی دال چ کالا ہے۔ میں نا پوری دال کالی ہے۔ توں آ تے سہی، دیندا میں پیسے، کیویں نہیں دیندا؟ آ۔ چودھری بوٹے دے، لاش کر کے۔ چودھری بوٹے دے پیسے نہ دیوے، او تاں کوئی مر گیا۔ نکلے، نکلے چودھری بوٹا۔ میں کی ہن چن چن کے بدلے لئی سی، میرے خاوند نوں مارے نے، چل۔ اوئے بوٹے۔ ہاں۔ اج توں دیکھ چمکیلے دے کم۔ ہاں۔ اج میں گنجے نوں دسیساں کہ پیسے کیویں نہیں دیندا۔ حیاتیاں، حیاتیاں۔ اج اونوں ایویں پے ونجنا جیویں اے سی کوچ نوں رکشے پوندے نے۔ Very good. اج چمکیلے نوں ایویں پاونا جیویں گڑ نوں مکھیاں پوندیاں نے۔ Very good. آ توں۔ چل۔ ہیں؟ ایہہ کی بنے گا؟ مصلی ہوندا، اون دو تن گھسونے لاندا، ایہہ نکل جاندے۔ اج پتہ نہیں کی بنے گا۔ اج نا بے ہوش ہو جانا۔ صاحب جوان۔ السلام علیکم۔ ہیلو میاں۔ چا پروں۔ اچھا، اج ایہہ تیرے چکر نہیں چلنے، اتوں۔ اج تیری کوئی آئٹم اوٹم نہیں چلنی۔ اتھے اج کوئی آئٹم نہیں چلنی۔ تینوں پتہ ہی کوئی نہیں چمکیلے دا۔ مینوں لاہ دیو، میں سفر نہیں کرنا۔ میں تینوں بس توں، میں تینوں برف والا پانی پیوا کے لہیساں۔ گڈی کتھے جا رہی ہے؟ گڈی نہیں جا رہی، اساں اتھے آئے بیٹھے آں۔ ایہہ بہانے بہونے نہ لا۔ میں دنیا نوں چکر دینا، توں مینوں چکر دتے ہن۔ مصلی جیہا بندہ بلی کھڑا ویں، 500 روپیہ اونوں دینا ویں۔ سانوں ڈرا تے اوہدے میں ڈر گیا۔ دیکھ، میں پوری دنیا گھومدا، میں ڈر گیا۔ شکنجی جہاز وچ مل جاندی ہے۔ ہاں، ہر شے ملسی تینوں۔ مل ویندی ہے، اتے سٹرنگ دی بوتل ہی مل ویندی ہے۔ پیسے کڈھ دو۔ ہیلو، کھڑا ہو۔ تینوں نظر آ رہی؟ بڈھی، میرے کول حکیم ہی ہے۔ بڈھی۔ تیرے سارے علاج کرا لینے۔ اٹھ کے۔ بڑا توں پاگل بنا لیا سانوں، ہیں؟ توں کی سمجھے، سانوں پتہ نہیں لگ پیا سی؟ اسی چبل ہیں؟ توں ہے چبل، توں چپ کر، میں گل کریندا نہیں کھڑا۔ پیسے کڈھ بھائی، ہیلو۔ پیسے کڈھ۔ پیسے تہاڈے؟ ہاں۔ پتہ کی ہے؟ کی ہے؟ اک مہینے بعد نا آ کے لے لیا جے۔ کشا؟ پیسے میرے کول ہن ہین کوئی نہیں۔ کتنے مہینے بعد؟ اک مہینے بعد۔ پیسے اج تیرے توں لاہے تے ونجنے نے، میں تینوں آہدا پیا، نہ تاں میں تیرا گاٹا لاہ دیساں۔ گاٹا میرا لاہ دیو گے، میرے سالے لگدے۔